تینوں اگے وی روکیا بھئی 9 دن دا مہینہ، انہاں گلاں توں ہٹ جا۔ توں کوئی ایڈا لعنتی بندہ ہے جس ویلے میں ٹھمکا لانا توں وچ بول پونا۔ کوئی نیک کم کریے، پٹا جیہا کھول تے سر تے بنھ۔ اچھا، بندے والا کم کراں؟ ہاں، ہاں۔ چل۔ آ کی پیا؟ اے موبائل۔ سدھو۔ ہاں۔ آ تاں موبائل چنگا یار، آپاں نیٹ ویکھیا کرساں۔ او نہیں، او نہیں، روزے دا مہینہ کتھے دا ہویا، تینوں دساں چا۔ اے آن تاں کر۔ او کالی بٹ اے، چلدا، اینوں تاں لاک ای کوئی نہیں لگا ہویا۔ آ ویکھ، کسے چھوہر دی تصویر لگی، بڑی سوہنی چھوہر اے۔ مڑ کملا نہ ہو۔ ہاں۔ اے بڑا سوادی کم اپنا ہو گیا ہے۔ کیا؟ ربو عید دے کپڑے کوئی نہیں تے ہن آپاں ویچ تے کپڑے لے لیساں۔ بڑا دور ہو تے کھلو، ہڈ حرام آ۔ بھائی توں جیہڑا کم کرنا ہے، خدا دے خلاف کرنا، روزے دا مہینہ ہیگا، نیک کم کریے۔ اے ہن کپڑے لینے خدا دے خلاف ہن؟ او نہیں، کپڑے لئیے، محنت دے لئیے۔ تے جیندا ہی ہویا، اونوں دے دینے۔ سوہنی جیہی چھوہر دی تصویر لگی ہوئی ہے۔ توں سیانا بن، میں تیری دو رکھ کے دساں، آپاں لبھا ہے۔ یار، بھاویں لبھا، نیک مہینہ، آپاں نیکیاں کریے، جنت وچ جگہ لون دے حقدار ہوویے۔ اچھا۔ ہاں۔ تے مڑ ای کرنے آں، جنہاں دا موبائل ہے نا، چھوہر بڑی سوہنی ہے۔ ہاں، ہاں۔ میں آہنا موبائل دے تے آپاں رشتہ نا منگ لئیے چل۔ ہاں، منگ لئی، عیدوں بعد توں نکاح کر لے۔ چل ٹر۔ نالے نیکیاں، نیکیاں۔ اوئے اگاں ٹر پو، ہن موت پئی کھڑی ہے۔ چھوہر بڑی سوہنی ہے۔ چھوہر تے بے ایمان ہویا کھڑا۔ نہیں، نہیں، میری تاں بھیناں رنگی، نیک۔ آ جا اگاں، اج توں محلے چ پچھنے آں۔ توں پچھ تے آپاں کر لینے۔ ہاں۔ او پاک نبی دا فرمان اے، علی حق دا امام اے۔ وے لوگو، علی حق دا امام۔ آ چغلاں جیہاں قصیدہ گانا نہیں گاؤندا بیٹھا۔ آ گل سن میری بھراوا، اسی تیرے نال کرنی ہے گل۔ کر، کیہڑی کرنی؟ آ موبائل چک توں وکھا۔ آ میرا بھرا ویہندا پیا۔ آ چھوہر کتھے رہندی؟ ملنگ جیہے بندے آ کاکا، سانوں کیا پتہ، لیکن اے میری سیان اے، چائی کھڑی اے یار، گھرے رہندی۔ او بھائی یوسف، سانوں وی پتہ آ تے گھرے رہندی اے۔ توں سانوں اے دس بھئی ایندا گھر کتھے، کیہڑے محلے چ رہندی اے؟ اور وکھا کھاں۔ ویکھ۔ دوبارہ تسلی نال ویکھ لے۔ اوئے تے بہاول شیخ دی بہن اے۔ اچھا۔ اچھا۔ ہاں، تے موبائل ویچنا نے؟ موبائل بھراوا اسی ویچنا ہونا نا، تے اسی اتنا پا تے موبائل لے تے تیرے ہتھ نہ لگدے۔ تے سانوں ایندا گھر وکھا، کتھے بیٹھی اے؟ چلو، میں وی اس بہانے توں ویکھ لینا۔ ہاں، اس بہانے توں ویکھ لے، ترسدا بڑا پیا توں۔ واہ نی سکھیا، کیہو جیہا رب تیرے چ عقل چا پایا کہ بھرا موبائل چارج تے لا گئے تے لاہندے آئے تے فوٹو بناون وگ گئے۔ جو راہ بھرا تے آئی بیٹھے، ہن بھرا نوں کیہڑی شکل نال آکھساں کہ بھرا کہ تیرا موبائل کھڑی گیا۔ ہن میں پریشان ہوئی تے بیٹھی، ہن میں کی کراں، نہ لبھنا کہ تے نہ کچھ۔ سکھا، کی رولا گھتی بیٹھی ہے؟ کی گل ہے، کی بات ہے؟ پریشان ہے بڑی۔ رولا کے گھتنا کہ تیرے والا موبائل لا تے گئی آں بھئی چھوہریں بناندیاں ٹک ٹاک، میری سہیلیاں تے انہاں دے نال ٹک ٹاک بناون گئے، او آودے گھراں نوں وگ گئے تے میں ہٹ تے آئی، پتہ نہیں میرا موبائل ڈھٹھا کتے، مینوں تے اے وی نہیں پتہ ہیگا۔ میری گل سنی نہیں تے میں چارج لا تے جو گیا، توں لگا رہن دے اونوں، توں سہیلیاں نوں دیندی بنی ہے۔ او کیا، مینوں تاں شک ہے جی توں کسے بیلی نوں چا تے دے دتا۔ سہیلیاں نوں نہیں دیندی بنی، چغل جیہا، میں تینوں اگے کہ ہے تے توں میرے توں وڈا، پر مینوں تیرا حیا آ جاندا کہ پر میں تینوں آکھی جانی آں، کتے والی بھونکی جانی آں کہ میں راہ چ آندی پئی ٹک ٹاک بنا تے او آودے گھراں نوں وگ گئے تے میرا موبائل راہ چ ڈھے پیا ہیگا۔ اچھا، کھڑی گیا ہے۔ اک واری مینوں پتہ سر لگ جاون دے تے مڑ میں تیرے نال کرساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ہاں وے یوسی بھرا، اگے تاں توں کلا ہونا تاں ڈوچا جائی نوں نال لئی ونا تاں۔ میں تینوں آہندا پیا بھرا بھرو مینوں نہ سدا کر، تینوں میں اگلے دن منع کیتا تے اج توں مڑ مینوں بھرا سدی کھڑی۔ وے کراچی دے ٹوڈے، ہور تینوں بھرا نہ سداں، ہور تینوں چاچا سد لواں یا دادا سداں تینوں؟ آودی عمر ویکھ تے میری عمر ویکھ، خچ نہ ہووے تاں۔ او ڈے والی ڈاچی، سوانیاں نال جو بڑ بڑ کیتی جانا، تینوں رولا کی ہے؟ توں میرے نال بکواس کر۔ بھرا میرا، رولا ای ایندا۔ لکھ دی لعنت تے کسے دس بھئی آ موبائل دا رولا ہے۔ توں آہنا آ رولا ہے، آ رولا ہے، آ رولا ہے۔ بسم اللہ کراں، میرا موبائل لبھ گیا، اور کر وے موبائل۔ چل وے یوسی چگلا، انہیں باہون دے، چلا میرا بھرا باہو ادوں۔ صدقے، صدقے۔ او کوئی میری جگہ بنا لے۔ جگہ ہی تیرے واسطے۔ ایتھے آ بہہ، پر اٹھی جا بھائی۔ بہاول میرا بھرا، ایں کر، انہاں دے تے سوہنی جی چاہ بنا چا۔ نہیں، کلی چاہ تے نہ سارو، ایمان نال بھکھ بڑی لگی کھڑی اے۔ سوہنا جیہا ایتھے ککڑ لبھو، توں دیسی گھیو دا تڑکا لاؤ۔ چلو ٹھیک ہے، بولے کہنی ککڑ ونی، ایہہ پھد تینوں کھوا دینے آں۔ چلو کھواؤ، سانوں کی پتہ بھائی ککڑ ہووے تے بھاویں ککڑ ہووے۔ چلو۔ میری بہن اے، روز دن چوری نہ کر، جیہڑا تیرا وندا چوچا، اونوں اگ لگی کھڑی اے۔ چلو ٹھیک ہے، جا وے، چل وے میرے بھرا، اپنے والا چوچا کر لے۔ اور گل سنی نا میری سکھا، ہن آ موبائل ہی اپنا، اگوں ہن آپاں ککڑ انہاں نوں کھوائیے۔ اے جیہڑے آ دھکے تے لعنتاں بجھے کھاون والے نے، انہاں نوں ہن آپاں ککڑ کھوائیے۔ لکھ دی لعنت ہے، ہک اسی تہاڈا موبائل لبھ لیندا ہے، ہک تسی سانوں ٹبے کھواندے نے۔ ٹبے نہیں اسی کھاندے، اسی ٹکر کھاونا ہے۔ وے میرا بھرا چغلا نہ وڈھ، 50,000 والا اپنا موبائل اے، شکر کر جے لبھ گیا، تے جے آپاں 3500 والا ککڑ انہاں نوں کھوائیے تے اپنے سر تے کی آندا پیا ہیگا؟ وے میرا بھرا، تیرے عقل چ میرے والی گل آئی اے کہ کوئی نہیں؟ تیری گل میرے عقل چ آ گئی اے۔ میں تینوں دساں نا، میں انہاں نوں تاں دال ای نہیں کھواندا چاہنا۔ آ باؤ، نکی جہی اک میری گل سن لو۔ کیہڑی؟ گل آ اے بھئی نہ اسی تہاڈے کول دال کھاندے تے نہ کھاندے ککڑ۔ اک نکی جہی نا گل کروں ہاں، کر لواں؟ ہاں، دس۔ تہاڈا موبائل تہانوں لبھ گیا۔ ہاں۔ تے ایس موبائل دے وچ بدلے سانوں اک شے چاہیدی اے۔ کیہڑی؟ آدی بھین دا رشتہ دے۔ ہاں وے چغل بندے، موبائل تے میرا کھڑیون والا او لبھ وی گیا تے ایندے مگر 3 لکھ روپیہ آیا تے 3 لکھ روپیہ دا، نہیں تے میں 15 تے کال کرنی۔ چگدو۔ ہاں۔ نکلیے۔ چل۔ پھڑ لے اینی بہاولی آ۔ او چھڈو۔ او چگدو۔ او چگدو، مار گیا نی، مار گیا نی۔ میری گل سنو۔